السلام علیکم جناب۔ اک واری فیر کجھ دل دیاں گلاں لے کے تہاڈے سامنے۔ اصل وچ تسی اپنے آلے دوالے دھیان مارو، کدھرے وی سکون نہیں ہے۔ اک عجب جیہی نفسا نفسی دا عالم ہے، کوئی سمجھ نہیں آندی کہ مثلاً، حالانکہ تسی دیکھو، اگر اپنا موازنہ کریے نا اسی اپنے بزرگاں نال، مثلاً ساڈے پیو دادے کولے دولت اتنی نہیں سی، انہاں کولے ایہہ سہولتاں نہیں سن۔ مثلاً فرض کر لو، اوہ ہل واہندے سن تے اسی ٹریکٹر چلانے آں، ٹھیک ہے، اوہ کھوہ وچوں پانی کڈھدے سن تے اسی ٹیوب ویل چلانے آں۔ دیکھو نا کتنا فرق ہے۔ پوری دیہاڑی دانداں مگر بندہ جناب کھوہ مگر لگا رہوے تے اک بس بٹن آن کرنا، تسی ٹیوب ویل چل پینا، ٹھیک ہے۔ تے پوری دیہاڑی وچ کلہ زمین دا نہیں سی، مثلاً اوکھے ہو کے نکلدا سی جے دانداں نال واہیے تے۔ تے ہن ٹریکٹر جیہڑا اوہ ادھے گھنٹے، گھنٹے چ کم کر چھڈدا ہے۔ یعنی سہولتاں بہت زیادہ نیں سانوں۔ ساڈے کولے کمپیوٹر ہے، ساڈے کولے موبائل نیں، ہر بندے دی جیب وچ۔ اگے بندے نوں سنیہا دینا پے جے تے بڑی لما جیہا کم بن جاندا سی۔ کہندے نیں ڈھونڈو، ہن ایہہ نہیں پتہ، اچھا، اوہنوں چڑھدے والے محلے ٹورو تے بندہ جی لیندے نکل گیا جی، کیہڑے پلے گیا، ایس راہ توں سی، اوس راہ توں ٹر گیا۔ یعنی کہن دا مقصد ایہہ ہے کہ اوس وقت وچ تے ایس وچ بڑا فرق ہے۔ پیسے دی کمی سی، مثلاً اوہ ستو کھانے، باجرے دیاں روٹیاں کھانیاں، ٹھیک ہے، کھان پین دا مثلاً اوہ سسٹم جیہڑا ہے ہن والا نہیں سی۔ پیسے گھٹ ہونے، عید دے جیہڑے کپڑے ملدے سن، ٹھیک ہے، گھروں جان لگیاں اگر مثلاً روپیہ لبھنا تے بڑی گل سی۔ اچھا، ہن تسی غور کرو، بے شک بندے اسی اوہی آں، میں اگر بچپن چ بشیر سی تے ہن وی بشیر ہی آں، تسی بچپن چ اعجاز آئے ہو تے ہن وی اعجاز ہی ہو۔ یعنی کوئی فرق نہیں پیا، ناواں شاواں چ کوئی فرق نہیں پیا۔ پیو وی اوہی ہے، گھر وی اوہی ہے، فرق کیوں پے گیا اتنا؟ سسٹم کیوں چینج ہو گیا سارا؟ کیوں سکون نہیں ملدا پیا؟ تسی دیکھو، ہر بندہ، اتنی دولت ہون دے باوجود سکون نہیں ہے۔ تے اوہدی وجہ کی ہے؟ میں اپنی گل کرنا کہ اسی کرکٹ کھیلنا تے اوہ مثلاً اگر پنڈ ولوں دیکھنا نا، ماموں ساڈے آ رہے نیں، تے مامے نوں دیکھنا تے اتنا ڈر ہوندا سی، تسی یقین کرو کہ یا تے بلا رکھ کے تے بہہ جانا سائیڈ تے، میں میچ تکن آیا سی۔ تے اگر سمجھنا کہ ماحول چوکھا خراب ہے تے فیر بلا سائیڈ تے رکھ کے تے منڈیاں نوں آکھنا، "پر چنگا یار، مینوں اجازت دیو، مامے ہوری آندے نیں پئے۔" تے دوجے راہ توں گھر ٹر جانا۔ اج میرے بھانجے مینوں ایہہ کہندے نیں کہ ماما جی، سنیا اپنے زمانے چ تسی وی کرکٹ کھیڈدے رہے ہو، دو گینداں تے سٹو۔ یعنی کتنا گیپ جیہڑا اوہ ختم ہو گیا ہے۔ اوہ چیز نہیں رہی جیہنوں اسی حیا کہنے آں، اوہ چیز نہیں رہی جیہنوں اسی محبت یا پیار کہنے آں۔ اکثر بیٹھیاں ہوئیدا سی سرگی ویلے، مثلاً راتیں، سوری، راتیں لیفاں چ بیٹھے ہوئیے نا، تے مینوں بڑیاں گلاں یاد نیں کہ اسی لیفاں چ بہہ کے بھیناں بھراواں نے، تے اسی آکھنا جی، دو کیڑیاں تے اک کیڑا، یعنی دو کڑیاں تے اک مڑا۔ باسریاں پنڈ ساڈا واہوا ہی ہے۔ تے تسی یقین کرو کہ چوکھا ٹائم نہیں سی لگدا ڈھونڈن لگیاں، پتہ لگ جاندا سی کہ فلانی سائیڈ تے فلانے بندے دیاں دو دھیاں تے اک پتر ہے۔ اج ایمانداری دی گل کردا پیا، ایہہ نہیں پتہ گوانڈھیاں دے کنے کڑیاں منڈے نیں۔ سسٹم کیوں چینج ہو گیا ہے؟ اگے مہمان گھر جائے نا تے مثلاً بڑا فخر محسوس کیتا جاندا سی، کہندے سن کہ ایہنوں کاڑھنی چوں ددھ کڈھ کے دیو۔ ہن کی ہے؟ ہن تسی اندازہ کر لو جناب، ہن پہلے جاؤ تے پیپسی، پیپسی مکی تے چاہ، نال بسکٹ، سموسے، جو کجھ وی، یعنی آرٹیفیشل سسٹم ہے سارا، نقلی، دو نمبر۔ اس طرح کیوں ہے؟ آپس وچ پیار نہیں رہیا۔ ویاہ شادی ہونی تے 8-8 دن پہلے میل آ جانا۔ اچھا، اور اس مسئلے نال 8-8 دن جیہڑا پہلے آؤنا تے بڑے چاء چڑھنے، بڑے چاء چڑھنے تے بڑا خوش ہونا۔ تے جناب، اوہ گھر وچ تھاں نہیں سی ہوندی، اینے بسترے نہیں سی ہوندے صندوقاں وچ کہ اوہناں بندیاں نوں تسی سہولت دے سکو یا اوہناں بندیاں نوں تسی اپنے گھر چ رکھ سکو۔ کی ہونا، دو ایس پلے گوانڈھیاں دے ٹورنے، دو اوہناں گوانڈھیاں دے ٹورنے، دو ماسی دے ٹور چھڈنے، دو مامیاں دے ٹور چھڈنے تے اوہ بندے کور کرنے۔ سویرے جنہاں دے گھر جانا تے اوہناں وی بڑا خوش ہو کے ناشتہ جناب دینا، تے اوہ انج سمجھنا کہ مثلاً جیہڑا میرا ہی اپنا بندہ سی۔ ہن تسی دیکھ لو، ساڈیاں صندوقاں، مثلاً جتنے بندے آؤ، میں مثلاً خاص کر میں گجرات دی گل کردا میں، مثلاً تسی دیکھو، بلکہ میں تاں کہنا کہ جتنے بندے اس ٹائم تے شاید ہی شاذ و نادر ہے کوئی جگہ جتھے اس طرح نہ ہووے۔ ساڈے صندوقاں چ دھانگاں لگیاں، میں اتنا بھرے نیں دو دو چار چار صندوق بستریاں نال۔ تسی اکثر گھراں چ جاؤ نا تے بیٹھکاں وچ یا سائیڈاں تے منجیاں دیاں لائن لگیاں ہوندیاں نیں تے مہمان کوئی نہیں۔ مہمان آوے وی نا تے شام the time ہووے نا، مثلاً شامی آوے گا، ڈگری شامی، تے فیر وی سوتے ویلے آکھے، "او نہیں چنگا جی، اجازت دیو جی، فیر انشاءاللہ نا ملاقات کراں گے۔" تے فیر ٹر جائے گا اوہ، گڈی کولے ہوندی ہے۔ ایس ٹیکنالوجی نے، ایس سسٹم نے، یقین کرو، ٹھیک ہے، سہولتاں بڑیاں نیں، میں نہیں کہندا کہ نہیں، بڑیاں سہولتاں، لیکن ایماندار دی گل کردا پیا، بڑا کجھ ساڈا ایہنے ماریا جے، ایہنے ساڈا بڑا کجھ تباہ کیتا جے۔ شامی بیٹھے ہونا بھیناں بھراواں چ گنے چوپنے تے ہور گلاں باتاں کرنیاں۔ ہن ایہہ اس بے غیرت ٹی وی نے سارا، بیٹھے وی ہے نا، گل سنو نا، تسی جے گلاں کرنیاں تے دوجے کمرے ٹر جاؤ، کیوں ساڈا وی ڈرامہ خراب کردے ہو تسی؟ یعنی گیپ ختم ہو گیا، والدین نوں، ماں پیو نوں اپنے دھیاں پتراں کول بہن the time نہیں ملدا۔ پنڈ وچ گھروں نکلن تے پابندی سی بچپن توں ہی۔ کہندے سن، یار، مثلاً رات توں، میرا پتر رات توں بعد باہر نہیں نکلنا۔ کجھ بہانہ کرنا، کے بہانہ کرنا کہ باہر میں پیشاب کرن چلاں۔ نال دو چار ہور سجن ہونے، پولیاں پولیاں ٹردیاں جانا جناب، پنڈوں ڈھیر اگاں نکل جانا۔ اچھا، اگے جا کے بہہ رہنا اوتھے جناب، گپاں لانیاں، سنانیاں دل دیاں، ایہہ کی، اوہدا کی ہوندا پیا، ایہہ کی ہوندا۔ ہن کی سسٹم ہے؟ بھائی جی، کوئی باتھ روم ہے، کھولو بوہا۔ یعنی کجھ نہ پچھو۔ فیر ساڈے بوہے دے اگے کھوہ ہوندا سی۔ اچھا، تے اوہ سویرے نا پنڈ دیاں ساریاں زنانیاں جناب پانی بھرن آونا اوتھوں۔ اچھا، تے اوہ جس زنانیاں گھڑے لے کے پانی شانی بھرن آؤندیاں نا، تے تسی یقین کرو کہ پنڈ دیاں ساریاں خبراں لبھ جاندیاں سن۔ اوہناں نے کہنا کہ جناب اوہ راتی بھیڑیے چاچے دے درد پیا، تے کسے دی بےبے بیمار ہے، راتی بھیڑیے بےبے بیمار آہی۔ ہن ممی ڈیڈی تے ہن آ گیا نا جی، تے چاچا بےبے سی نا پہلے، تے مثلاً اوہ پورے پنڈ دی صورتحال دا پتہ لگ جاندا سی۔ ہن بڑی مشکل نال بندہ کوئی کسے نوں ملدا سی۔ کم وی کوئی نہیں سانوں تے اسی ویہلے وی نہیں۔ یعنی اوہ جیکر کہندے نا کہ ویہلے نکمے کر لو تسی، یعنی کوئی کم ہی نہیں کردے آں۔ آکھو نا کم کردے آں، کم کی نے؟ پھرنا ٹرنا ادھروں ادھر، ادھروں ادھر۔ تے اور اتنی کھچ ترو نہیں ہے۔ اچھا، مینوں بڑا یاد ہے، موجی والے ساڈے نا، میرے مامے ہوری نے، تے اوہناں دی شادی موجی والے ہوئی ہے۔ تے تسی یقین کرو، اوتھے جانا تے اس ٹائم تے اس دور وچ اوہناں دے بے شک مکان کچے ہوندے سن، لیکن دل بڑے چنگے سی۔ چاء چڑھ جانے، تھاں نہ لبھنی کہ بہالیے کتھے۔ کسے نے گنے لے کے آؤنا، کسے دوانے، کسے کھکھڑیاں، تے چاولاں چ سٹ کے روہ، تے جناب چاول پکانے۔ تے راتی ساریاں نے اکٹھے ہونا، جتنا موجی والے دے نال اک ڈیرا ہے اوہناں دا، تے راتی سارے نے جناب ڈیرے تے اکٹھے ہونا۔ تے بڑے چاء چڑھ جانے تے دو دو چار چار دیہاڑے آون نہیں سی دیندے۔ تے اچھا، ہن اس ویلے وی تے گھراں دے سرکل چلدے سن نا، گھر دے سسٹم چلدے ہی ہے نا۔ اگر اج اسی گھر چ رہنے آں پئے، تے اس ویلے گھر چ ہی رہندے سی۔ لیکن نہیں، ہن اسی کہنے، "او نہیں، نہیں، نہیں جی، حالات اجازت نہیں دیندے، چنگا جی، سانوں اجازت دیو، اسی چلیے۔" کہن دا مقصد ایہہ ہے کہ اسی کتنے چینج ہو گئے ہاں، اسی کتنے بدل گئے ہاں۔ بچے ساڈے جیہڑے نیں، اوہ سیف الملوک یا بوٹے دے شعراں نوں سننا، اوہ کہندے نیں، "ایہدی سمجھ نہیں آندی، ایہہ کہندا کی ہے؟" ٹھیک ہے، اوہ نویں نویں جناب، اوہ مینوں تے ہن ساریاں دے نام ہی نہیں آندے، لیکن چلو کجھ انڈین فرض کر لو، کمار سانو یا عبدالعزیز وغیرہ ہو گئے۔ اچھا، بچے اوہناں نوں سندے نیں، اوہناں نوں تسی آکھو نا، میرا پتر بھائی، دائم دا شعر یا میاں محمد بخش دا کوئی شعر، تے بچے جیہڑے نیں نا، اوہناں نوں کہندے نیں، ایہہ جیہڑا مثلاً میں سائیں سہیل نوں تسی لے لو، اعظم نذیر والا یا جتنا شوکت علی صاحب، کہندے نیں ہاں ہاں لائی رکھدے نیں، کوئی سمجھ نہیں آندی کہندے کی نیں۔ حالانکہ کتنے اچھے الفاظ ہوندے نیں اوہ، اور کنیاں چنگیاں گلاں ہوندیاں نیں۔ ہن میں تہانوں فیر شعراں تے گل آ گئی تے شعر سنانا بھائی، بڑا پیارا جیہا شعر ہے میاں محمد صاحب دا کہ جتھے یار پیارا وسے، اوہ سارا ای دیس پیارا۔ جتھے یار پیارا وسے، اوہ سارا ای دیس پیارا، تے سجناں باجھ محمد بخشا تے ہوندا نہیں گزارا۔ یعنی تسی دیکھو، اک شارٹ جیہے لفظ وچ، اک شارٹ جیہے شعر وچ میاں صاحب نے کڈی وڈی گل کر چھڈی ہے۔ تے اک اوہناں دا بڑا سوہنا جیہا اک ہور شعر تہانوں سنانا بھئی، فضل کریں تے ڈھوئیے سائیاں، فضل کریں تے ڈھوئیے سائیاں، تے عدلوں نہیں چھٹکارے، تے کرم تیرے دی ہیکھی اتے تے پاپ کما لئے بھارے۔ یعنی جے توں فضل کریں تے فیر ہو سکدا کوئی ڈھوئی ہو جائے، جے عدل کریں نا، برابر تول کے لیاویں تے فیر کوئی نہیں چھٹکارا ہوندا۔ یعنی فضل کریں تے ڈھوئیے سائیاں، عدلوں نہیں چھٹکارے، تے کرم تیرے دی ہیکھی اتے تے پاپ کما لئے بھارے۔ بھا جی، اتنا سسٹم چینج ہو گیا ہے، اتنا ماحول چینج ہو گیا ہے۔ اسی اگر اک دوجے نوں ملنے آں نا، اوہ وی آرٹیفیشل طریقے نال ملنے آں، یعنی بناوٹی جیہنوں کہنے آں اسی، بناوٹی طریقے نال ملنے آں۔ دوروں جپھا، او مامے دیا پترا، او مسیرا، او چاچے دیا پترا، او فلانے، او بھیڑیا، کتھے ہونا توں؟ تے جے لبھ جے موقع، جے اک واری آ جے اگلا گویڑی چ، تے کہنے، ایتھے ایہدی گنڈ لوا، ایہہ بڑیاں گلاں کردا ای۔ ہر گھر چ بھنڈی ہے، ہر، مثلاً گھر توں مراد فیملی، مثلاً ہر فیملی چ بھنڈی ہے۔ کسے دا ماما، کسے دا چاچا، کسے دی پھپھی، کسے دی بھوا، یعنی ہر رشتے جتنے نیں، بھنڈیاں پائیاں نیں۔ کیوں؟ کوئی سمجھ، اور فیر وچ گل وی کوئی نہیں۔ میرا مڑا باہروں آیا، توں اوہنوں ملن ہی نہیں آئی، ٹھیک ہے، میری کڑی نوں گھس چڑھی، توں اوہنوں پچھیا ہی نہیں ہے، تہاڈے ساڈے نال چنگے نیں؟ یعنی وچ کجھ وی نہیں ہے۔ میں، جیہڑی میں ہے نا، ایہہ میں نے ساڈا سارا کجھ تباہ کر چھڈیا۔ اوہ اک اللہ دے بزرگ سن، مینوں اک واقعہ جیہا یاد آ گیا۔ اللہ دے بزرگ سن تے اوہ، اوہناں نوں نا کسے، مثلاً لوک، اوہناں نے پوری زندگی چ میں نہیں سی آکھیا، میں نہیں سی کہندے کسے لفظ وی، کسے تھاں تے وی آ کے ایہہ نہیں کہندے بئی میں، استعمال ہی نہیں کیتا لفظ میں دا۔ تے کوئی بندہ سی بڑا چلاک جیہا، ترکھا جیہا، اوہنے آکھیا بئی میں، دیکھیو مولوی ہوراں دے کول منہ چوں میں کڈھاندا کہ نہیں۔ اچھا، اوہ گیا جناب مولوی صاحب کول، اگے اوہ مسجد وچ بیٹھے بزرگ۔ اوہنے کہیا، بزرگو بھئی، میں اک تہاڈے کول گل پچھنی ہے۔ اوہناں کہیا، پچھ۔ اوہنے کہیا، جی شیطان نوں کیہڑی چیز نے جنت چوں باہر کڈھیا؟ دیکھو نا، شیطان جیہڑا ہے، جناں دا سردار سی، فرشتیاں دا دوست سی، ٹھیک ہے۔ تے یعنی فرشتہ سمجھ لو تسی، فرشتہ نہیں سی لیکن فرشتہ ہی سمجھ لو تسی، شیطان جیہڑا ہے، ابلیس جیہڑا ہے۔ کیونکہ قرآن کہندا ہے کہ جس ویلے اللہ نے فرشتیاں نوں کہیا کہ سجدہ کرو تے ابلیس نوں وی کہیا گیا۔ تے ابلیس کیونکہ اتنا چنگا سی، اوہدا کردار اتنا چنگا سی، اتنا عبادت گزار سی کہ اوہ فرشتیاں دے نال رہندا سی۔ فرشتے نور نال بنے نیں، شیطان جیہڑا ہے ایہہ اگ دا بنیا۔ ایہنے انکار کیوں کیتا؟ ایہنے کہیا، میں، آدم مٹی دا بنیا تے میں اگ دا بنیا، میں ایہنوں سجدہ کیوں کراں؟ بہرحال میں دوجے سائیڈ تے ٹر گیا۔ تے اوہ بزرگاں نوں اوہنے پچھیا، اوہنے آکھیا، جی بھئی شیطان نے انکار کیوں کیتا، کیوں نہ کیتی؟ اوہنے آکھیا، نماز پڑھ لئیے تے فیر تینوں دسنے آں۔ نماز پڑھی، نماز جو پڑھ رہے سارے تے اوہناں آکھیا، بھئی نماز توں پہلاں کسے بندے نے پچھیا سی بھئی شیطان نوں کیہڑی گل نے جنت چوں باہر کڈھیا سی یا اللہ دے خاص بندیاں چوں باہر کڈھ چھڈیا سی، کیہڑی گل سی؟ تے اوہ کیہنے پچھی سی اوہ گل؟ اوہ پچھے کھلو کے نا اوہنے آکھیا، میں۔ اوہنے کہیا، ایسے چیز نے، جیہڑی گل توں آکھی ہے نا، ایسے چیز نے شیطان نوں باہر کڈھیا ہے، ایہنے اوہدا بھٹھا بالیا ہے، جیہڑی توں آکھی ہے۔ یعنی بزرگاں نے میں نہیں سی آکھی، اوہناں کہیا، جیہڑی توں آکھی ہے نا گل، ایہنے شیطان دا بھٹھا بالیا سی۔ تے بھائی جی، میں جیہڑی ہے نا، ایہہ بڑیاں بڑی شیطان جیہڑا، یعنی ایڈے خاص شیطان نوں تسی دیکھو نا، خاص بڑا عبادت گزار، اوہنوں اج اسی کنکریاں وی مارنے آں۔ جیہڑا بندہ چوکھا بھیڑا وی اوہنوں شیطان کہوی دا۔ تے کیوں؟ کہ اوہنوں میں نے ماریا۔ ساڈے وچ وی اج میں آ گئی ہے۔ اسی توہین سمجھنے آں کہ اسی اگر کسے کولوں جا کے کہ مثلاً معافی منگنا تے بھائی جی دور دی گل ہے، اسی اتنی وی توہین سمجھنے آں کہ اسی کسے بندے نال جا کے ملیے، اسی کہنے آں میں آں نا، میرے کول آوے آ اوہ، میں اوہدے کول کیوں جاواں؟ ہر جگہ تے بھنڈی ہے، پیسے دی فراوانی ہے۔ تے لیکن غذاواں سانوں، یعنی جو سانوں چاہیدا نا، وافر مقدار وچ مل سکدا ہے۔ اتنی اللہ دے فضل نال پیسے دی فراوانی ہے، لیکن سکون نہیں ہے، آرام نہیں ہے۔ اگے گھلنا، جس ویلے کسے نال بھنڈی شنڈی پینی تے پوری برادری اکٹھی ہوندی سی، تے اوہناں نے کہاڑیاں شاڑیاں ہوندیاں سی، خیر اوس ڈنڈے کہاڑیاں، پوری برادری نے اکٹھیاں ہو کے سوچنا کہ ایہہ بندہ، فلانا بندہ یار، ایہدا کی کیتا جائے۔ ہن بےبے چاچا گھر بیٹھے ہوندے نیں، پتر نے بوجھے چ پستول پائی ہے، تھوڑی جیہی بھنڈی پئی ہے، گولی مار کے گھر آ جائے گا۔ یعنی اتنا موقع نہیں دیندا، اتنی مثلاً کی کہندے ہو تسی کہ جلدی ہے یا اتنا سسٹم چینج ہو گیا کہ میری تے سمجھ توں باہر جے۔ اوہ کس طرح کسے نے آکھیا کہ کاش کوئی مجھ کو سمجھاتا، میری سمجھ میں کچھ نہیں آتا۔ اکثر سوچی دا ہے کہ ایہہ گلاں اس طرح کیوں ہوندیاں نیں، اس طرح کیوں ہوندا ہے پیا، اسی اس طرح ذلیل کیوں ہونے آں پئے، کیوں اتنیاں مشکلاں چ پے گئے آں؟ اوہدی وجہ ساڈی اپنے دین نال دوری ہے۔ اسی اسلام توں دور ہاں۔ نماز پڑھن دا ساڈے کول ٹائم کوئی نہیں۔ نصیبو لال دا پروگرام ہووے، 6-6 گھنٹے اسی اوتھے بیٹھے رہواں گے۔ کسے چنگے چودھری دا ولیمہ ہووے کسے ہوٹل وچ، 3-3، 4-4 گھنٹے اسی اوتھے انتظار کردے رہواں گے۔ مولوی صاحب دا وعظ ہووے، تقریر ہووے، اسی کہنے آں، مولوی مکان والی گل کر یار، کی کرنا، چاول ٹھنڈے ہوندے نیں پئے، لوکاں نوں ونڈنے وی ہن۔ دین توں دوری۔ مینوں گل یاد آ گئی ہے، ساڈے نال پنڈ ہے چک سکندر، تے اوتھے نا میاں میر صاحب سن، اللہ اوہناں نوں جنتاں چ گھر دے، بڑے چنگے تے ختم نبوت دے بڑے خاص سپہ سالار سن اوہ۔ تے اوہ اک دفعہ ساڈے پنڈ نا جنازہ پڑھا رہے سن اک، تے اوہناں نے نا، صوفی لال صاحب ساڈے پنڈ دے سن، ساڈے گوانڈھی سن، تے اوہ وفات پا گئے، تے اوہ ختم نبوت دے خاص رکن سن اوہ وی۔ تے جس لے، اللہ اوہناں نوں جنت فردوس چ اعلیٰ مقام عطا فرمائے، تے جس لے اوہ جنازہ پڑھن لگے نا، تے اوہناں نے گلاں شروع کر دتیاں۔ جس بندے نال جیہدا وقت چنگا لنگھیا ہووے نا، اوہدی تعریف ضرور کردا ہے۔ اوہ یاد آندا ہے نا، بندہ ضرور کہندا ہے بندہ بڑا چنگا سی۔ تے اوہناں جس لے میاں میر نے گلاں کیتیاں، اوہناں آکھیا، جی بھائی، ایہہ بندہ جیہڑا اج وفات پا گیا ہے، ایہہ بڑا مرد مجاہد سی جی۔ دو چار اوہناں ایہو جیہیاں گلاں کیتیاں تے اوہ پچھے کوئی بندے کہیا، او مولوی صاحب، او مکان والیاں گلاں کرو، اسی جاننے آں بھرا ساڈا، سانوں پتہ ہے تہاڈے توں چوکھا، مکان والی گل کرو، مجھاں دھپے بنھ آیا میں۔ اندازہ کرو تسی کہ ساڈے کول دین دی گل سنن واسطے ٹائم ہی کوئی نہیں۔ سانوں وقت ہی کوئی نہیں ساڈے کول کہ اسی دین دی کوئی گل سن سکیے۔ اونج تسی دیکھ لو، مثلاً اسی دین توں اتنے دور ہو گئے ہاں، اور اس دوری دی وجہ جیہڑی ہے نا، اوہ اج اسی پریشان ہاں، سکون نہیں، کھائی دا رج کے، فیر وی سواد نہیں آوندا۔ پائی دے چنگے کپڑے نیں، فیر وی مثلاً اوہ سسٹم، اوہ مزہ نہیں آوندا۔ کیوں؟ میرا اپنا خیال ہے، ہو سکدا میں غلط وی ہوواں، میں نہیں کہندا کہ میں صحیح ہاں، لیکن میرا اپنا خیال ہے کہ ساڈی دین توں دوری جیہڑی ہے نا، ایہدا سب توں وڈا سبب ہے۔ تسی اکثر دیکھیا ہونا ہے، سنیا ہونا تسی بھئی فلاں جگہ تے قرآن پاک دی بے حرمتی بندہ کر رہیا سی، اوہنوں ساڑ چھڈیا لوکاں نے یا اوہنوں مار چھڈیا لوکاں نے۔ ایمانداری نال دسیو تسی، تسی بے حرمتی نہیں کردے؟ بے حرمتی توں مراد دیکھو، پتہ کی ہے؟ کسے دی بے حرمتی کی ہوندی ہے؟ کہ اوہدی گل نہ مننی۔ پیو نوں تسی سوہنے کپڑے پوا کے، میں یا تسی پیو نوں سوہنے کپڑے پوا کے تے منجی تے بہال چھڈیے تے اوہنوں آکھیے، بھائی ابا جی، تہاڈی گل نہیں مننی۔ ابے ہوری آکھن، وا پتر، مجھاں کھول کے تے باہر لے جا، تے آکھیے، وا ابا جی، اونج تہاڈا بڑا احترام کرنے آں، مجھاں والا کم نہیں ہوندا۔ اوہ آکھن، میرا پتر، گڈی تیز نہیں چلانی، تے بندہ آکھے، وا ابا جی، باقی گلاں تے ساریاں ٹھیک نیں، تے ایہہ گل نہیں منن ہوندی، ٹھیک ہے۔ اوہ آکھن، میرا پتر، مثلاً سویرے سویرے، مثلاً شامی جلدی گھر آ جایا کر، تے آکھیے، وا باقی ساریاں تے من کردیاں تسی۔ یعنی اسی آکھیے اسی پیو نوں فیر عزت دینے آں پئے، عزت نہیں ہوندی۔ عزت اوہ ہوندی ہے کہ اس دے فیصلے دا احترام کیتا جائے۔ کپڑے ماڑے وی ہون نا پیو دے، کپڑے ماڑے وی ہون نا، تے کوئی مسئلہ نہیں، لیکن انہاں دے فیصلے دا احترام کیتا جائے۔ قرآن پاک نوں غلاف توں بغیر وی رکھ چھڈو نا، تے کجھ نہیں کہن لگا۔ رب دی کتاب ہے، ایہنوں کجھ نہیں ہون لگا، لیکن اوہدا احترام کرو، اوہدے کیتیاں ہوئیاں گلاں دا احترام کرو۔ قرآن کدے وی نہیں کہندا کہ اگر اک بندہ، مثلاً، اوہدے کولوں غلطی ہوندی ہے یا اوہ کوئی ایہو جیہی غلطی کردا ہے، تے اوہنوں بجائے اس دے کہ مثلاً تسی قانونی طریقے نال سزا دیو، میں یا تسی اوہنوں وٹے مار مار کے یا لتر مار مار کے یا اونج کھوہ دھکا مار کے یا اگ لا کے تے اوہنوں مار چھڈیے۔ ایہہ بے حرمتی نہیں؟ اسی نماز نہیں پڑھدے، ساڈے چوں اکثریت قرآنی تعلیمات تے عمل نہیں کردے۔ دھیاں، مثلاً دیکھو تسی، میں وی انہاں چ شامل ہاں۔ میں نہیں کہندا کہ میں بڑا مثلاً عجیب پرہیزگار ہاں، لیکن تسی دیکھو، قرآن کہندا پردہ کرو۔ اپنے ول دھیان مارو، ساڈے چوں کتنی تعداد ہے جیہڑی اوہ پردہ کردی ہے؟ اسی کتنی تعداد ہے، مثلاً ساریاں تسی، میں ہن قرآن پاک دیاں ساریاں تسی جیہڑیاں اوہدیاں تعلیمات نیں، کتنا کو اوہدے تے عمل کردے ہو؟ جے تسی یا میں اتنا عمل نہیں کردے، فیر پتہ کی کہنے آں؟ او نہیں جی، ایس زمانے چ اوکھا ہو جاندا کم۔ سانوں بڑا دل خوش ہوندا، اسی گانے سننے آں نا، بڑا مزے نال سننے آں۔ ہر کمرے چ ٹی وی رکھیا ہے، ٹی وی دے تھلے جناب وڈے سونی دے اچھے اچھے ڈیک چاہیدے نیں سانوں۔ جے گانا لگے تے گوانڈھیاں نوں پتہ لگے کہ یار، ایہناں دے گھر اج گانا لگیا سی فلانا۔ بھائی جی، پتہ کی ہے، قرآن لگیا ہویا، اذان the time ہووے تے اسی ٹی وی نوں میوٹ تے لا دینے آں، آواز بند کر چھڈنے آں۔ اذان ہو رہی ہووے تے اسی سندے نہیں۔ کیوں؟ رب کہندا ہے، اللہ فرماندا ہے کہ اذان نوں غور نال سنو تاکہ تہاڈے تے رحم کیتا جا سکے۔ اسی اپنیاں گلاں جیہڑیاں اسی چھوہیاں ہوندیاں نیں چھڈنے آں، اسی دنیاوی گلاں۔ اوہ جتنے دنیا دے گلے نیں، فلانے دی بےبے تے فلانے دا چاچا، فلانے دی اودھر ٹر گئی تے فلانے دی ایدھر ٹر گئی۔ کتنی کم ظرفی ہے، کتنی بدقسمتی ہے ساڈی۔ آکھو تے بشیر صاحب کیہڑیاں پلیاں چ لا رہیا اے، کیہڑیاں گلاں چ لا رہیا جے۔ دیکھو جی، گلاں بتھیریاں نیں تے کرنا وی چاہنا، لیکن مینوں لگدا اے شاید تسی بور ہوندے پئے۔ جے بور نہ ہوندے ہوئے نا پئے، تے تسی مثلاً مینوں کمنٹس دے تے تاں تسی مینوں دسیو کہ اسی بور نہیں ہوئے انہاں گلاں چوں۔ تے فیر نیکسٹ بہت جلدی ایتھوں ہی کنٹینیو کراں گا میں، جتھوں میں مکائی ہے نا گل، ایتھوں ہی کنٹینیو کراں گا میں کہ کیوں اتنی، میرا اپنا کی خیال ہے کہ اسی اتنی پستی چ کیوں ہاں، ایہدی وجہ کیوں ہے۔ بہرحال، اتنی جیہی گل کہہ کے تے اجازت چاہواں گا۔ میاں صاحب دا اک بڑا سوہنا جیہا شعر ہے کہ اینی گلیں کجھ نہیں بندا، گلہ کسے دا کرنا، اپنی توڑ نبھا محمد، تے جس کرنا اس بھرنا۔ صحیح ہے نا جی؟ اگر میریاں گلاں چوں تہانوں کوئی بھیڑی لگی ہووے تے معافی چاہنا، اجازت دیو۔ انشاءاللہ رب نے چاہیا تے بڑی جلدی فیر تہاڈے نال ملاقات ہووے گی۔ سوہنے رب دے حوالے۔ ندی کنارے بلبل بیٹھی تے بھین سنہری جوڑا، زندگی رہی تے فیر ملاں گے، دل نہ کریو تھوڑا۔ سوہنے رب دے حوالے۔ تہاڈے کمنٹس توں مینوں پتہ لگ جائے گا کہ میں کیسیاں گلاں کیتیاں نیں۔ خدا حافظ۔